الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا مكين قلوب المؤمنين وعلى آلك وأصحابك يا سيدي يا راحة العاشقين. الصلاة والسلام عليك يا أول. الصلاة والسلام عليك يا آخر. الصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. معزز سنی حنفی صحیح العقیدہ مسلمان بھائیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء بعد دعا ہے. اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع ہوتے ناچی جناب دے سامنے جس موضوع تے ہم کلام ہوندہ ارادہ رکھ دے اس موضوع دا نام سماعت فرماؤ. رحمت للعالمین کا معنی، رحمت للعالمین دا معنی. ادھر دیکھو دوستو،
بنی اسرائیل دے یہودی علماء نے دین دے اندر تحریفاں، دین دے اندر کٹ وڈ اور گنجائشاں اپنی قوم نو دتیاں، قوم بدراہ ہوندی گئی اور تعریفاں کر دے کیوں سن، کٹ وڈ کر دے کیوں سن، بادشاہ انہاں نو پیسے دیندے سن۔ قرآن مجید فرقان حمید دے اندر سامانن قلیلا دے الفاظ نے پہلے سپارے دے اندر کہ تھوڑے جائے پیسیاں دے عوض انہاں دین نو بدل دینا، دین نو کفر بنا دینا، کفر نو دین بنا دینا، یعنی کٹ وڈ اور تعریف۔ یہ بنی اسرائیل دے یہودی علماء دا کام سی۔ سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا میری امت یہودیاں نال انج چلے گی جی میں پولے نال پولا چل رہا ہے۔ فرمایا اگر وہ گو دے سراغ سے وڑن گے یہ بھی انہاں دا پیچھا کر کے گو دے سراغ سے وڑن گے، یعنی اینی مشابہت اور اینی تابعداری یہودیاں دی اس امت نے کرنی، اور واقعی سونے نبی لاجپال دا فرمانے علی شان سچ نظر آندا ہے۔ توجہ نہیں فرمائی نے کہ ساڑھے ایک اندنے علماء حق، ایک اندنے علماء سو، علماء حق کا ربانی ایتے ہو گئے شنگے عالم پیر میل علی شاہ تاجدار گولڑا جیسے، ایک اندنے علماء سو پہڑے عالم جنہ بارے سونے نبی فرمایا آسمان دے تھلے وسن آلے مخلوق ساری وچوں بہترین لوگ بھی علماء نے تے بدترین لوگ بھی علماء نے۔ اگر حق تو ہٹ جائے، شریعت تو ہٹ جائے، صوفیاء اکرام دا دامن اے آج دے عالم چھٹ جان تے پھر ساری مخلوق تو پیڑے نے۔ اگر حق تے رہن امام اعظم ابو حنیفہ وانگو، امام احمد بن حنبل جیسے وانگو، امام شافعی وانگو، امام مالک وانگو، تے فرمایا اینا ورگا دنیا تے کوئی مخلوق ہی نہیں، فرشتیاں تو بھی اعلیٰ ہو جاندے ہیں۔ تاں کر کے سونے نبی فرمایا شہید دا خون اور علماء حق دی سیائی، اللہ اکبر، شہید دا ممتاز قادری جیسے دا خون، علماء حق دی قلم دی سیائی، اے علماء حق دی قلم دی سیائی شہیدان دے خون نالو آل ہے۔ تسی یہاں پہ اندازہ لاؤ کہ علماء دی کی شان ہے، لیکن جد علماء بنی اسرائیل دے یہودی مولویاں وانگو دین حق نو کٹ وڈ یا امت نو گنجائشاں او جی میں بنی اسرائیل دی قوم تے غالباً اعتوار دا شکار حرام سی، اعتوار دے دن وہ مچھلی دا شکار نہیں سی کر سکتے۔ علماء یہود نے کی کیتا تعویل کیتی اللہ دے کلام دی، تورات دی، انہاں کی کیتا ہفتے نو جانا دریا وچوں نہر کڈنی، پانی تے مچھلی ایک ٹوئے وچ رکھ لینی، وہ پانی ادھے آ جانا، انہاں آکھنا بھی اللہ نے دریا وچوں حرام کیتا ہے نا، ایندے ٹوئے وچوں تے حرام نہیں، یہ تے دریا تو علیحدہ ہے۔ یعنی انج اللہ دے کلام دیاں تعریفاں کٹ وڈ گڈ کے انہاں چند سکیاں دی خاطر، چند پیسیاں دی خاطر امت نو بدراہ کیتا، اور بادشاہاں دے ظلم اور جبر اور انہاں دیاں زیادتیاں تے مدد کیتی، انہاں تعویلہ کڑ کر کے دیندے سن، نہیں اے ایڈا بھی سخت نہیں دین، لا اکراہ فی الدین، دین میں جبر نہیں ہے، اے میں جناب تو گھبران دی لوڑ نہیں۔ انہاں نے فتوے گنجائشاں دے کڈ کڈ کے انہاں ایسا حال کیتا کہ بنی اسرائیل دی قوم برباد ہو گئی۔ ادھر دیکھو دوستو، آج موجودہ دور دے اندر میں ایک آیا کریمہ جڑی خطبے دے دوران تلاوت دا شرف حاصل کیتا ہے، اللہ جل شانہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ سونا فرماتا ہے میرا محبوب دونوں جہانوں واسطے رحمت بن کے آیا ہے، بولو تو صحیح نا، دونوں جہانوں واسطے رحمت للعالمین بن کے آئے نے۔
ہن اے آیا کریمہ قرآن مجید فرقان حمید دے اندر اینو ہن اس موجودہ دور دے مولویاں نے کی رنگ دیتا ہے او سنیا او مسلمانہ تینوں گھبران دی لوڑ نہیں نبی رحمت للعالمین نے وچ قبر دے آقا آن گے آکھن گے چھڈ دے ہوئے تے میرا ہے لکی ہو گئی مکی ہو گئی مدنی ہو گئی قسمت ساڈی لکی ہو گئی جیوے ساڈے حسین دا نانا جنت ساڈی پکی ہو گئی کیوں نبی رحمت للعالمین وہ بخش دین گے رب غفور رحیم نبی شفاعت فرمان گے لہذا انہاں ہن اس رحمت للعالمین دا ہونا اس دا مطلب اس دا مفہوم اس دا جو اللہ جل شانہ دسنا چاہتا سی وہ میں تہاڈی بارگاہ پیش کراں گا صدقہ اپنے خواجہ محمد شفیع لاجپال دے جوڑیاں باقاں دا وہ جو مطلب سی جو نتیجہ سی وہ اس مطلب نہیں دیتا بلکہ آکھیا کہ نبی رحمت للعالمین نے بخشیا میلاد منا لے بخشیا یعنی شارٹ کٹ جنت دینا او جویں بنی اسرائیل دے یہودیاں دا کام سی اج ساڈے مولویاں نے او پاسا رکھ لیا قسم خدا دی کر کے نا نبی رحمت للعالمین دونوں جہاناں واسطے رحمت بن کے آئے نے توجہ نہیں فرمائی نے وہ چلیا رحمت انہاں واسطے نے جڑا رحمت للعالمین دے پیچھے چلے گا گل نہیں سمجھ آئی بول تو صحیح نا کہ نبی ایڈی وڈی رحمت والے نے ایڈیاں وڈیاں شاناں والے نے ایڈا اللہ نے آپ دا مرتبہ اور مقام آپ نے عطا فرمایا ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام ورگے عرض کرتے سن کاش مینوں آخر زمان نبی دی جتی مبارک دا تسمہ بنن دی سعادت لب جاندی میں عیسیٰ واسطے بہت وڈی گل لے تسی اندازہ لا جس نبی دی غلامی نے اللہ دے نبی ترس دے رہے نے خواہشاں کر دے رہے نے تو اللہ دسنا چاہتا ہے میرا محبوب دونوں جہاناں واسطے رحمت ہے سبحان اللہ کیویں رحمت ہے یہ دونوں جہاناں نو وجود دی دولت میرے مدنی دا صدقہ ہی لبی بولتے صحیح نا یار یہ جو عرشہ فرشاں تے جنت دوزخ زمین یہ جو چہلا پہلا چمکا دھمکا ویکھ رہے ہیں یہ رحمت للعالمین دا صدقہ لبا ہے ہن نبی آئے نے کیوں آئے نے اگر ایتھے ہی گل مکدی کہ نبی رحمت للعالمین نے نماز دی لوڑ نہیں روزے دی لوڑ نہیں حج دی لوڑ نہیں داڑھی دی لوڑ نہیں ہاں جی نبی لاجپال دی شریعت مطالعہ دی لوڑ نہیں سود کھا شراب پی داڑھی بڑا جو مرضی بغیرتی بے یہی گانے فلماں ویکھ نبی رحمت للعالمین نے بخشن ہار نے انشاءاللہ تیری جنت پکی اگر یہی مان ہے تو میں پوچھنا ابو لہب نو کیا نبی دی رحمت دا حصہ نہیں لبا اب بولتے صحیح سکے چاچے نو ابو جہل بھی چاچا ہے کیا مدنی رحمت للعالمین ہونا واسطے نہیں او برادری جے سونے پیچھے نہ چلے سید سونے پیچھے نہ چلے سکا چاچا سونے دی شریعت دا پتہ گل وچ نہ پائے تے جہنم سڑے چلے آ تو کو چوکھا نہیں لگنے بول تے صحیح نہ یا تو مدنی رحمت للعالمین نے اس دا معنی ہے کہ میرے مدنی پیچھے چل شریعت مطالعہ پیچھے چل اگر کمی کوتاہی رہ گئی کوئی کمی بیشی ہو گئی نبی رحمت للعالمین نے ضرور تیری بخشش ہو جائے گی بولتے صحیح اور سنو نبی رحمت للعالمین دمانہ بیان کر کے فقط کھل دینی تے چھٹ دینی یہ بنی اسرائیل دے یہودیاں دا کام میں قسم خدا دی میرے مدنی لاجپال رحمت للعالمین نے ان دا مطلب ہے اے امتی تھوڑا کم کرے خلوص ہوئے انما الاعمال بالنیات نیت سونی ہوئے تھوڑا کم کرے رحمت للعالمین دا صدقہ رب قبول فرما لیندا ہے میں ایک گل بیان کی تھی سی کچھ عرصہ پہلا پھر تہاڈی بارگاہ چرد کر دینا نبی رحمت للعالمین پہلی امتاں قربانی دیندیاں سن نا کی کرنا پہاڑ تے انہاں اپنی نظر و نیاز رکھنی یہ قرآن مجید دا بھی فیصلہ بول دو ذوق نال او حابیل علیہ السلام تے قابیل جن نے حضرت حابیل نو قتل کیتا سی توجہ نہیں فرمائی نے انہاں دی اسے گل تو ہی لوڑا پیا سی حضرت آدم علیہ السلام دے دو بیٹیاں دا کہ قربانی انہاں رکھی پہاڑ تے
پہلے کی طریقہ سی جندی رب قبول کرتا سی اندے تے اگ ڈگنی بجلی ڈگنی سڑ کے سواہ ہو جانی سمجھ جانا بھی اللہ دی بارگاہ اے نیاز قبول ہے جندے دل وچ بھڑا نیت بھڑی مال گندا حرام دا مال ہونا ان دی اللہ قبول نہیں سی کردا تے ننگیا چٹیا ہو جاندا سی بھئی ان دا مال حرام دے اللہ ان دی قربانی قبول نہیں کیتی ادھر ویکھ پہلی امتاں وچ رب حق تے باطل دا نکھیڑا فوری کر چھڑدا سی اور نبی رحمت للعالمین دا صدقہ رب نے ساڈے اے باتیں پردے پائے نے ایتھے سود خور بھی قربانی کرے تے آکھیا جاندا یار قبول ہو گئی بولتے صحیح ایتھے شرابی کرے ہر قسم دا کمینہ لچا ظالم شریف اچھا برا جیویں دا مرضی وہ قربانی کر جائے ایتھے رب پردے پائے نے او دن رکھیا جتھے سارے دے پیٹ کھل جان گے بولتے صحیح نا اس معنی وچ نبی رحمت للعالمین نے کہ اساں جو زہری کر لے اللہ محبوب دا صدقہ وہ ساڑھے پردے پائے نے ساڑھیاں شکلہ نے بگڑ دیاں بولتے صحیح ہے وہ ساڑھے انج دی عذاب نہیں نازل ہوندے کہ ایسا کوئی بندر بن جائے کوئی خنزیر بن جائے کوئی کنج ہو جائے کوئی کنج ہو جائے ان دا مطلب ہے نبی رحمت للعالمین اس معنی وچ نے اور دوجے معنی وچ سنا دیاں پیر بہو دی زبانی راجیندیاں کو بولو انشاءاللہ الرحمن پورے 2 بجے گل پوری ہوئے نہ ہوئے اپنا جمعہ مک جائے کرے گا فیکٹری والے دوست بڑے پریشان ہو کے جاندے نے تسی مہربانی جڑے علاقے دے جے تسی کوشش کریا کرو 1:15 بجے تسی ایتھے ہو انشاءاللہ میں بھی ایتھے وقت جمعہ شروع کر لاں کرانگے اگے وقت دینا بدھانا وہ پھر جڑے مخلص دوست نے دین سننا چاہتے ہیں محبت رکھ دینے پھر انہاں دا پریشانی بن دی اسلام دی حکومت ملک پاکستان دے اندر توجہ نہیں فرمائی جمعہ نہیں پڑھن دیں جی جا کے بولو سبحان اللہ اسلامی جمہوریہ پاکستان ہے تے جمعہ نہیں پڑھن دیں دیں سانوں کی لگے جمعہ پڑھ نہ پڑھ ساڑھا کام کر توجہ نہیں فرمائی نے تو لہذا انشاءاللہ جمعہ بھی ہوئے 2 بجے اسی انشاءاللہ اپنا موضوع مکا دیاں کرانگے کوشش کرانگے کہ 2 منٹ پہلا ہی مک جا کرے تاکہ سب دوستانوں بآسانی دین حق سنن واسطے وقت درک مل جاوے آکھو آمین جیندیاں کو بولو سبحان اللہ ٹھیک ہے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا او بسم اللہ یارا اسم اللہ دا اے بھی گینا بھارا شفاعتی او سرور عالمی او نال شفاعتی او سرور عالمی او چھٹ سی عالم سارا درود نبیتے او جس دائد پسارا میں قربانی او نا تو باہو
جنہ ملے یہی نبی سہارا لجپالا نبی رحمت للعالمین کس معنی دے اندر اس معنی وچ نہیں کہنا نماز دی لوڑ نہ روزے دی لوڑ نہ حج دی لوڑ نہ پاکی دی لوڑ نہ پردے دی لوڑ نہ غیرت دی لوڑ نہ شراب چھڈن دی لوڑ نہ سود چھڈن دی لوڑ نہ گانا بجانا فلم بے غیرتی بے حیائی دی چھڈن لوڑ کوئی لوڑ نہیں جویں مولوی آکھدے نے بخشی ہے جنتی ہے نبی رحمت للعالمین نے او لجپالا اے معنی غلط ہے قسم خدا دی کر کے نا بنی اسرائیل تے یہودیاں مولویاں وانگو انہاں قرآن مجید فرقان حمید دے اندر تعریفاں کر کے معنی بدل کے تینوں بدلا کیتی پیر باہا لجپال جیڑا رحمت للعالمین دا معنی بیان فرماؤندے او میدان محشر جدوں ساریاں نوں نفسا نفسی دا عالم ہوے گا ساری امتاں جڑ کے آدم کول جان گیا سونا آدم فرماوے گا اج ساڈی نہیں چلنی اس نبی کو چل دیا موسیٰ کلیم دے عرض کرنے گیا اج ساڈی نہیں چلنی ایتھوں چل دیا عیسیٰ علیہ السلام کو ساری امتوں تے سارے نبی آج آ کے آکھن گے اج اکو دی چلنی ہے جنہاں نوں رحمت للعالمین آکھیا جاندا ہے ادھر ویکھ لجپالا میدان محشر دا حساب سونے نبی نے سر مبارک سجدے وچ رکھنا ہی مدنی لجپال دا سر مبارک سجدے وچ آئے گا رب فرماوے گا محبوبا کی چاہنا یا رب العالمین سارا جگ اج پریشانی وچ میں رحمت للعالمین دے میں اس جگ نو پریشانی وچ ویکھ سکدا ہی نہیں میرے آقا نامدار نے اس صدقے مبارک دا صدقہ رب سونے نے ساری امتاں دا حساب شروع کرنا ہے اس معنی وچ نبی رحمت للعالمین او کافر منافقہ مومنہ سب دی شفاعت جنوں شفاعت گمراہ دے اے میرے آقا نامدار نے میدان محشر فرماونی ہے سب دی جان او پسینے وچ ڈبے ہون گے حدیث پا گیا کوئی اپنے گناہاں نال گٹیاں تک کوئی گوڈیاں تک کوئی تھنی تک کوئی ایتھوں تک کوئی اپنے گناہاں دی لعنتاں دے پانی وچ ڈبکیاں کھان گے نبی رحمت للعالمین سجنا دشمناں نوں بچاؤن گے اس معنی وچ نبی رحمت للعالمین نے گل سمجھی حساب شروع ہو رہے تے جدوں عدل دا جہان شروع ہونا ادھر ویکھ ہن اوتھے شفاعت سجنا دی ہوگی دشمناں دی سکا چاچا جہنم ابو جہل جہنم جیڑے حضرت نوح علیہ السلام دا پتر کنان جہنم حضرت لوط علیہ السلام دی گھر والی جہنم اوتھے انہاں دی شفاعت ہونی ہے جنہ محمد دی غلامی دا بڑا گل وچ پایا ہونا ادھر ویکھ لجپالا نبی رحمت للعالمین فقط نماز واسطے نہیں نبی لجپال دا ہر حکم شریعت دا کم اے امت واسطے رحمت ہے بولتے صحیح نماز رحمت روزہ رحمت بولیے حج رحمت سنت رحمت امامہ رحمت لباس رحمت نبی دا حکومت بناونا رحمت بولی جہاد فرماونا رحمت اج لانتی آخ دینے ہون جاتے نبی رحمت للعالمین نے تو ادھر آکھن گے اسلام اخلاق سے پھیلا ہے تلوار سے نہیں اسلام اخلاق سے پھیلا ہے تلوار سے نہیں میں کھیلان دیا تو نبی لجپال لے جسم مبارک میں رحمت من رہے نبی لجپال دے کم مبارک میں رحمت کیوں نہیں من رہے جے
محمد تلوار چلائی ہے اور ابو جہل ورگیاں پیڑیاں بوٹیاں وڈ وڈ کے پرستیاں نے بلال ورگی سونی فصل اگائی ادھر قسم خدا دی کر کے آنا وا اج ویکھ اس قوم نے اپنے محبوب کی رحمت للعالمین دا طریقہ چھڈیا ہے اور رل گئے برباد ہو گئے قسم خدا دی کر کے آنا انہاں تعلیم ہی لینی ہوئے تعلیم ہی لینی ہوئے پہلے امارت پھر ٹیکس پھر جناب جی یونیفارم پھر اینے پیسے اینیاں فیساں پھر 10 سال لگن 20 سال لگن تو بعد انجینئر بنے ڈاکٹر بنے فلانا بنے فلانا بنے سور بنے کتا بنے بلا بنے قسم خدا دی کر گیا نا ایتھے کتے بلے بھی ہاتھ بن کے بیٹھے مولا اساں تیری امت نو ناجائز تنگ نہیں کیتا تیری مخلوق نو اساں ناجائز تنگ نہیں کیتا قسم خدا دی کر گیا نا سور بھی پناہ منگدے نے اج دے ترقی یافتہ تعلیم یافتہ اس قوم دے جناب جی ڈاکٹر پروفیسر آئی جی فلانے تو پناہ منگدے نے ادھر اپنا الو سیدھا کرن دی خاطر اس قوم نو چٹ پہ کر دے فوجداری کیس دیوانی کیس قسم خدا دی انصاف لین جا کالیوں چھٹی آ جاندی ہے کبھی اس قوم دے حق وچ فیصلہ نہیں ہوندا انہاں نو ہر قسم دا جبر ظلم کر کر کے ذہنی غلامی جسمانی غلامی ذہنی غلامی مہنگائی دا بند مار مار کے انہاں نو اللہ تو دور ہو جائے رسول تو دور یہ لعنتی موجودہ نظام تعلیم یافتہ طبقے دا کم بھائی اور جب محمد لجپال نے یاد تعلیم یافتہ اس امت کو فائدہ دیتے سی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لے او بیلیو میں مر جاواں مینوں نواں کفن نہیں دینا محمد دی قریب امت نو دینا ہے مینوں انہاں کپڑیاں وچ ہی دفنا دینے قسم خدا دی کر کے آنا اس رحمت للعالمین نے جی حاکم دتے با کمال اس رحمت للعالمین نے مجاہد دتے با کمال اس رحمت للعالمین نے جو علماء دتے با کمال اس محمد لجپال نے جو پیر دتے بے مثال اس امت پاک نے اس محمد لجپال دی شریعت چلی تھی بھین خاتون جنت وانگو بے مثال بن جاتی ہے ایک ایک حکم میرے آقا نامدار دا ایک ایک فوج میرے آقا نامدار دا شریعت مطارات چلن والا جے بادشاہ ویکھے گا تینوں فاروق نظر آئے گا تینوں عثمان نظر آئے گا تینوں شالی نظر آؤ گے تینوں حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نظر آؤ گے اور تینوں حسن حسین نظر آؤ گے اس امت شریعت مصطفیٰ دے چلن والے جے تو مجاہد ویکھے گا تینوں ٹیپو غوری غزنوی خالد ابن ولید جیسے مجاہد شیر خدا مرد جڑے اللہ دی بھی غیرت کھان والے سن اس دے رسول دی بھی غیرت کھان والے سن اس دے دین قرآن شریعت اپنی تھی بہن دی بھی غیرت کھان والے سن او جھلیا اج اس خطے وچ ساواں پہ لے لے او جس خطے تے اج سور تن کے ایتھے اللہ دی مخلوق نو تنگ کر دے لے تے سمجھدے نے صدا بادشاہیاں ساڈیاں ہی سن صدا ایتھے اصل جناب دی چودھری بن کے زندگیاں گزار گئے او جھلیا اس فضل رحمت حضرت محمد بن قاسم دا صدقہ لبی او جنہ ہندو تیبل کراچی دا پرانا نام ہے تیبل او راجے طاہر خان نے جب مسلمانہ دیا دھیاں نو ہاتھ لاؤن دی کوشش کی تھی بچیاں خمیاں نے مر گئے مسلمانہ دے بادشاہ یا تلے ہو گئے کہ آج ساڑیاں انسانو ہندو بات لاؤن دے لے بچاؤں ہی کوئی نہیں اور محمد بن قاسم نو تیار فرمایا حجاج بن یوسف نے بولتے صحیح وہ 16 سالہ دا نوجوان چلے وہ تیرا سارا ہندوستان فتح کر کے تینوں آزادی دے گئے جدو منافق آئے تعلیم یافتہ آئے سر سید ورگے آئے وہ اعلانتی ٹولا آیا فورانا یہ سمت میں غلامی یا زنجیرہ میں جگہ چھڑے وہ جھلیا جے نبی رحمت العالمین دا مجاہد آوے جیڑا رحمت دے طریقے نال بنی آئی آئے بولتے صحیح ہے
او خسریاں تے فخر کرنا لیا انج نہ ہوندا ایٹم نہ ہوندا تے اسی انج کر دین لے فلانی شے نہ ہوندی تے اسی سانو سارے تے دشمنا بھی ہو جاندا اساں یہ بنا لیا اساں وہ بنا لیا اساں اینڈ بنا لیا اساں جہاز بنا لیا اساں ٹینک بنا لیا اساں میزائل بنا لیا میں کہیا ظالما او تیری پاکستان دی سرحد تے ہندو حملہ کرے تیرے ٹینک نکل آوندے نے تیرے بم نکل آوندے نے تیری ہر شے حرکت وچ آ جاندی جے محمد دی عزت تے جڑا مرضی کتا بھونکے اج یہ جو فرق پاکستان تو نبی پاک کی عزت تو اج کہتا پاکستان بن گیا اوے اساں تیرے آٹماں نوں چھلے چباونے اساں تیرے مزائلاں نوں چھلے چباونے اساں تیرے 7 فٹ قد نوں چھلے چباونے او جنہ کول نہ محمد دی عزت محفوظ ہو سکے نہ قرآن دی عزت محفوظ ہو سکے نہ اپنی دھیاں بہناں دی عزت غیرت محفوظ ہو سکے او جھان دے کوئی زمین نبی رحمت العالمین کی تعلیم نال تیار نہیں ہوئے یہ انگریز دی بک بک بولو تو صحیح میں جڑی گل اصل سناؤنی ہو نہ رہ جائے بول تو صحیح یہ میں نکل جاندی ہے گل جنہیں کو بولو اج اس خطے میں ساہ لے رہے ہیں یہ ڈبل ایمیاں دا صدقہ نہیں بولتے صحیح اے مسٹر جناح دا فیض نہیں ہاں یہ فیض ہے محمد بن قاسم اور محمود غزنوی کا اورنگزیب عالمگیر کا ٹیپو سلطان کا چلے اونا تینوں سارا ہندوستان دیتا ہے یہودی آیا انہیں پورا گھر تیرے کولو کھو کے مسٹر جان بلایا اے 2 کنال دی ویلی تو لے لے انہیں کہا آزاد گاندھی نو بلایا آجا 5 کنال دی ویلی تو لے لے بنگالیاں نو بنایا ایلے تسی بھی لے لو عرب دیا ریاستہ ریاض جدہ متحدہ عرب امارات فلانا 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 سارے قبضے کر کے پھر اتھوں دے منافقہ نو آکھیا آج جدہ تو لے لے ریاض تو لے لے فلانا تو لے لے شام تو لے لے لیبیا تو لے لے پاکستان تو لے لے ہندوستان تو لے لے بنگلہ دیش تو لے لے ایک کتیا منافقہ آکھیا جیوے جیوے انگریز بلے بلے سواد آ گیا سانو آزاد کر کے چھڑ کے ٹر گئے اور میں آکھیا ظالمہ او تیرا تے سارا رقبہ سی تو 5 کنال حویلی تے کیوں راضی ہو گئے ہو بولتے سے او محمد بن قاسم تے سب کوئی تینوں دے گئے سر محمود غزنوی تے تینوں سب کوئی دے گئے سر معلوم جب رسول مجاہد اور حاکم اونا تے ہوئے زمین تینوں دے دیتی ہے جب وہ منافق آئینے نہ کتیا بولتے صحیح نہ یار ایمیں کسی ٹائم آگ ڈگل دیئے پریشان تو نہیں جو ہوندے بولتے صحیح دکھ جو ہوندہ ہے نا کلندر کے بال فرماندے نے عالم ہے فقط مومن جانباز کی میراث عالم ہے فقط مومن اور جانباز کی میراث عالم نہیں جو صاحب لولاک نہیں ہے فرمایا اے ساری کائنات مومنہ دی وراثت کافران دی نہیں بولتے صحیح نا جیندے ہم کے بول اسی ساڑھے بزرگ فرمانے ہوندے سان اے حکومتاں تو اڈیاں نہیں حکومتاں کسے ہور دیاں نہیں توجہ نہیں فرمائی اے انجی سمجھ میں دکاندار نہیں ہوندہ سودا بیچن والا دکان بھی کسے ہور دی سودا بھی ہوندہ تکڑی وٹے بھی ہوندے اے صرف تول کے دیندے نے توجہ نہیں فرمائی نے تے تولن وچ کو ڈنڈی مار کے کو اپنا بھی جیبا بھر لیندے نے فقط فصلہ مسئلہ ہے نہیں ہے حکومت کل بھی یہودیاں دی سی تے آج بھی یہودیاں دی اور بولے اے کنجے سنجے جتنے کو نہ بھائے نے صرف گالا لین واسطے
تے جیڑا کو بہت آکھے کہ یار آپ ہی چنے سن تے آپ دا ہی چھتر تے آپ دا ہی سر چلیا، پر جڑے محمد فضل احمد چشتی لاجپال جیسے سن انہاں پہلے دن ہی سمجھیا کہ جدو رسول دی حکومت ہوئے گی تو رسول دی عزت واسطے او لپٹا دیر کرنیاں نہیں پینیاں، اسمبلیاں چ بول پیش نہیں کرنے پینے، او محمود آپ چوڑیاں دے گاٹے لا کے کتیاں دے سر لے گے، بول تو صحیح۔ اور لبیک والے سور شیطانوں کتیوں، اتحاد تہاڈا سارے بد مذہباں نال، کافراں نال، یہودیاں نال، ہر کسے نال بد تہاڈا اتحاد ہے کہ فرانس دا سفیر کڈو، فرانس دا سفیر تہاڈا چوکھا کوئی غدار تے دشمن ہے تے جڑے ایتھوں دے سور نے او تہاڈے سجن نے، بول تے صحیح نا۔ خدا دا نا ہی وقت بہت تھوڑا ہی، فصل پکی پئی آئی، اے داتری پھرن والی آئی، اے مرغے چھڑگے نہیں ہو چلنے، او قوم نے دین چھڈیا سی ٹکر کھاواں گے، ٹکر تن کے کھاواں گے، نہ ٹکر لگا ہے نہ دین لگا ہے۔ ہاں جی او جویں کلندر اقبال فرمایا، سنا دیا، نہ خدا ہی ملا نہ مثال سلام، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، بولتے صحیح نا۔ آج بعد نماز عشاء بابے 11ویں شریف والے کول نتھیں چ بیان نے سب دوست تشریف لے آئے جے تہاڈا مسئلہ اگلے جمعے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔